بھائی۔ ہاں؟ تینوں اک گل دساں؟ ہاں۔ جیہڑی اپنی چھت نہیں، ہاں۔ اوہ ساری چوندی پئی اے مینہ چوں۔ ایہہ کی بنیا؟ آ ویکھ، اوہ سارا اوتھے، اس سائیڈ ولوں وی چوندی رہی اے، ادھرلی سائیڈ ولوں وی چوندی رہی تے میرا تاں کوئی تاں جھمب نال پانی اندر وڑیا۔ نہیں بھائی، ادھرلی نکر وی ساری اتھوں ایں کر کے نا سوراخ ہویا کھلوتا اے۔ میرا تاں دل پتہ اے کی بنیا کھلوتا اے؟ ہاں۔ ٹرالی اک نا مٹی دی سٹا لیندے آں، یا ریڑھا وی ہویا تاں مکدا نہیں، تے دوواں چھتاں نوں لیمب چھڈدے آں۔ میرا تاں دل اے، ایہہ کوٹھے ڈھا چھڈے بندہ۔ تے ہن تیرے بھرا دی اگوں شادی ہونی اے، تے کرنی وی تیری مسیر نال، دل میرا ہے بھئی ہو جاوے تاں چنگا ہی آ۔ ابے نال کریے نہیں ہوئی گل۔ شرم دا گھاٹا، شرم دا گھاٹا۔ ابو، کی ہویا اے؟ تہانوں جو میں آکھیا ہویا دوواں بھین بھراواں نوں، ہیں، بھئی میری اوہ غریب جیہی بھین ہے، اس دی دھی ثنا، ہاں۔ بھنیئی میری، بھئی میں اوہ لے کے دیونی ہے۔ ایہہ مڑ وچ کیہڑا مسیر دا وچ رولا پیا کھلوتا؟ ابو، پہلی گل تاں ایہہ ہے بھئی اوہ ساڈی مسیر ہے، اوندا تاں ناں اساں لیندیاں ہی رہنا ہے۔ اچھا۔ تے نالے ویسے وی اوہ اینوں پسند کردی تے ایہہ اونوں پسند کردا، ایندے وچ کیہڑا عیب اے؟ ماسی دی دھی اے۔ تے نالے مسیر کتنے لوڈے لاڈے ہوندے آ۔ اچھا۔ تے کیڈا پیارا رشتہ ہے مسیر۔ جے اتے ہو جاوے ابا، توں مینوں ایہہ دس، سکھی نہ رہسی اوہ وی تے میں وی رہساں۔ اچھا، تے جے میری بھین نال ہو جاوے تیرا، تے توں اللہ دے بندیا مر جاونا، سکھی رہ۔ میرا دل ہے، توں وی ادھے ڈن کر تے اسی وی ادھے ڈن کریندے آں۔ آ ویکھاں، ٹھیک۔ تے دوواں پاسے مینوں ڈھو چھڈیں۔ ہاں، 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 دوواں پاسے۔ نالے ابا، ایہہ بھائی صحیح آہندا پیا ہے۔ ہک تیری پسند دی ہو جاسی تے ہک ایندی پسند دی ہو جاسی، بلکہ ایندی پسند دی نہیں، ساڈی پسند دی ہو جاسی۔ اپنے تیری میرا پیو جیہڑا ہے نا، خواہش ہی پوری ہو جاسی، توں ہی ناراض نہ ہوویں تے ساڈا دل جیہڑا راضی ہو جاسی۔ ابو، توں مینوں ایہہ دس، تیری بھین کول کی ہے؟ اچھا۔ دو ٹائم دی، تن ٹائم دی اوہ روٹی نہیں پوری کر سکدی۔ اچھا۔ تے ہور اس کی تے ساڈیاں ڈیمانڈاں تے ساڈیاں فرمائشاں پوریاں کرنیاں؟ دھی نوں اوتھوں کی ایویں ٹور کے سانوں دیونا سو؟ اچھا، کتھائیں فرمائش میرے پتر نہیں وی کریندی، کسے دی عزت ہی رکھ لویندی۔ ہن جیہڑی ساڈی مسیر ہے تے ساڈی ماسی تے ساڈا ماسڑ، ساڈا ماسڑ لاہور ہوندا ہے۔ ہاں۔ ماشاءاللہ اوندے کول چنگے بھلے روپیے ہن۔ اوندے کولوں جو وی اسی منگیے نا، بلکہ سانوں منگن دی ضرورت ہی نہیں پونی۔ اس آپے ہی اپنی دھی نوں چنگا scooter, fridge, furniture, total electrician دا سامان، ٹوٹل فرنیچر، جیہڑی جیہڑی چیز ہونی ہے، بھائی، اوہ لسٹ بنا کے دینی ہے تے اوہ انہاں دے چھڈنی۔ بھائی، انہاں نوں لسٹ بنا کے دیون دی ضرورت ہی کوئی نہیں پونی۔ انہاں اگلیاں کول پیسہ ہے تے ساڈی ماشاءاللہ پھپھی کول کی ہے؟ میں تے ہور آہنا۔ تسی دوویں بھین بھرا۔ اچھا۔ مینوں دسو تساں کی کی لینا ہے؟ میں اوہ جنے غریب جیہی بھاویں بھین ہے نا، بھاویں جویں وی ہے، میں تہانوں لے دیویں۔ ابو، جدوں اسی نادیہ، نہیں، تسی اجے جا۔ اچھا۔ ایہہ جواب دیون دا اچھا طریقہ ہے۔ گل سن میری، میرا پیو۔ ہاں۔ اونوں آکھو، نواں سکوٹر دینے، اچھا۔ ٹوٹل فرنیچر دینے، ہاں۔ سارا سامان دینے، ٹوٹل جتنا کو ہوندا دوہرا دینے، ہاں۔ دوہریاں پیٹیاں۔ دوہرا کیہڑی گل واسطے؟ ہن سنگل سنگل جو آکھیا نے، دوہرے تے کیوں؟ سنگل کیوں؟ او سکوٹر۔ سدھی گل کرو گا۔ بھائی، اک منٹ، فرنیچر، ہاں۔ موٹر سائیکل، ہاں۔ اس توں بعد فریج وغیرہ، اچھا۔ تے اس توں بعد جیہڑے ہن لوہے دے تے سلور دے بھانڈے وغیرہ، ہاں، اوہ سارے اوہ ہونے۔ سارے دینے ہی سو۔ اچھا۔ ہکڑا ہکڑا بھانڈا کوئی نہیں سو دینا، ڈبل ڈبل بھانڈا دینا۔ اٹھ منجیاں، اٹھ بسترے۔ چل جا۔ ایہہ کیہڑا سامان زیادہ ہے؟ ہن اونوں لاڈلی بھین نوں آکھو بھئی اوہ ہن رشتہ دیوے، پتہ لگ جاسی بھئی اوہ اس قابل ہے کہ نہیں۔ اچھا، تسی میری سندے ہو آخری گل؟ ہاں جی۔ مینوں دو ترے دن the time دیو۔ ٹھیک ہے، کوئی نہیں رولا۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں۔ دو ترے دن اسی تیرے ویکھ لیندے آں۔ ہاں۔ اگر دو ترے دیاں وچ تیری بھین اس گل تے آ گئی، اچھا۔ تے ٹھیک ہے۔ ہاں۔ جے اگر نہ آئی، مڑ جیہڑی ساڈی دوواں دی دل ہے نا، ہونی اوہ ہی ہے میرا پیو۔ ایہہ ہن ساڈی گل ڈن ہو گئی۔ ڈن ہو گئی۔ نادیہ، نہ ہن ہتھ بننی ہے کاشا، تے نہ ابے دی خواہش ہے پوری۔ او میں ویہندی رہی، ہاں۔ بھئی جیہڑی ساڈی ماشاءاللہ اوہ ہے پھپھیر، اوہ دیکھ سلوار ہور ہوندی ہے، جگا ہور ہوندا ہے۔ توں نا چپ کر۔ اللہ توں خیر منگی کرو۔ نادیہ، توں مسیر والی تیاری رکھ، ادوں جواب ہی ہونا۔ میں تیرے منہ تے جیہڑے روت ماریا نا، مڑ بڑا توں جواب دے لیسیں۔ او صحیح آہندا پیا ہے ابو، او صحیح گل کردا پیا ہے۔ میں ہن دو ترے دن ٹائم منگیا نے، ہیں؟ تہاڈی خواہش۔ ابا، میری گل سن، دو ترے دن وی ہو ہی نہیں جاونے۔ ہو جانے۔ مہینے سال گزر نہیں جاندے۔ ہو جاندے۔ تے دو ترے دیہاں دی کیہڑی گل اے؟ او تاں ایہی جانے۔ پہلے توں اپنا ٹل لا لا۔ تے سانوں تاں ٹل لاون دی وی بہن بھراواں نوں ضرورت کوئی نہیں۔ ساڈی مسیر تاں اگے ہی ساڈے حق اچ اے۔ کئی دستی رشتہ ہو جاونا۔ میں پانی بھری لیاواں، بہو۔ ساری زندگی او لالچ تے دوویں بھین بھرا رویا ہے۔ اللہ دے حکم نال اس گل تے رہو نا، ہیں، تے بڑے تسی وس پوسو تے تہاڈے بڑے وسیب ہوسے۔ وچوں کئی غریب وی ہوندے۔ کرینا ہن فون۔ چھورے، تیرا نا میں کوئی حل نہیں کر سکدی، ایہہ ویکھ لا۔ کیوں امی؟ جو میں آکھیا رڑی ہویاں نوں چا کے اندر سٹوا لا، نہیں۔ اتھاں ہی پئیاں نال اتے چرنا چا دتا تے بڑی بڈھی نہیں پئی میں۔ ہلا امی، ہن کھپ نہیں، کھلار لینا، دھپ لگ جاسی۔ کی کھلارا ہے، توں ویکھے نا، ہائے۔ میں کوئی سوٹی نہ لایا واں۔ کہ جھٹ دھپ لگ جاوے۔ امی، تھوڑا جا، کوئی شے لڑدی، میں کوئی چا لیندی ہاں۔ وعلیکم السلام۔ ساری کنک زان کر چھڈی نے۔ بھراوا، کی حال ہے؟ کی حال ہے؟ خیر ہے؟ ہاں۔ کیا کی ساری زان ہوئی پئی۔ بھلا اتنی محنت ہی کیتی ہے۔ ہاں۔ تے مڑ وی آ بارش زان کر چھڈی نے، کی فائدہ؟ راتی بھلا بارش آ گئی ہے تے اج کل دے بال کتھے مندن؟ تے توں بھلا کاہلا کاہلا آندا، پچھدا بھئی گھرے رہنا ہے یا کی؟ ہاں، میں تینوں فون کیتا ہے کہ گھرے ہیں، ہاں، کم ہی ہے۔ اوتھے آ، باہر آ جاؤ، بن۔ ہلا بھلا آ جا۔ آ جاؤ۔ پئی رہوے اللہ کول۔ ہک منٹ ٹھہر جا ماما، میں منجی گھتینی آں چھاں تے۔ ایتھے گھت لینی آں۔ امی، آ پہلی سائیڈ ول گھتدی آں۔ ہلا چا۔ اچھا، چل جتھے مرضی گھت چا۔ ہور بھلا سنا، گھر ساری خیر ہے؟ دھپ ہی سی مندی ہے۔ بال ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ ہاں۔ انہاں نوں وی نال لے آویں یار۔ آ تھوڑی پراں تے کر۔ آئی بس۔ بہو، بہو۔ ماما، پانی لے آواں؟ او نہیں چھورے، پانی دی کائی نہیں لوڑ۔ تینوں فون کیتا ہی، تیرے کول پچھیا ہی۔ ہاں۔ میں گھرے ہیں۔ بھلا کی کراں، محنت مزدوری واسطے مینوں نکلنا پوندا ہے۔ تے چنگا ہو گیا توں فون کر لیا، مڑ میں تیری واسطے جھٹ جگی ہاں، نہیں تاں میں تاں سٹیاں ول وگ جانا ہی۔ ہلا۔ ہاں بھلا۔ چار دیہاڑے ہن بھلا، مڑ ختم ہو جانے۔ کرم والی، گل اے کرن آیا۔ ہاں۔ او دوویں بھین بھرا ہن، میتھوں جیویں ودھے ہوئے نہیں ہوندے۔ انج ہے احمد شیر تے نادیہ۔ اج او ساجرے گل چھڑی کھلوتی ہے جی مسیر انہاں دی۔ میں آکھیا میں مسیر دے جاوݨ ہی کوئی نہیں دیوݨا۔ میں دیوݨی ہے اپنی بھنیئی ثنا۔ اچھا، آکھے ٹھیک ہے مڑ۔ اسی تیری بھنیئی لے لینے آں۔ فریج، واشنگ مشین، آ سارا فرنیچر، موٹر سائیکل نواں۔ ایہو جیہاں ساریاں بنتراں کریندے گئے، دسیندے گئے۔ بھلا جدوں دل نہ نہ ہووے کسے دا، دھی پتر ہووے تے بھاویں بھنیئی بھنییا تے یا بھتری ہوون، اس لے انجے کریندے نے۔ تے او میرے بھتریے نوں چنگا بھلا پتہ ہے کہ میرے حالات دا۔ میں اے بھنیئی کدے اینوں ہور دے جاوݨ دیوݨی؟ سݨدی پئی میری بھین؟ گل سݨ، کوئی توں اللہ بلا ماری تے کوئی میں تینوں چوری چھپی پیسے بھلا توں تاں میرا بھرا ہے، توں تاں چنگی سوچدا پیا ہے۔ ہاں۔ میری گل سݨ، میں محنت مزدوری والی ہاں، سائیں میرا سر تے کوئی نہیں۔ تے دھی میری جوان بیٹھی ہوئی ہے۔ تے اے مینوں خوشی دی گل ہے کہ میرے بھرا دے گھر جاسی۔ نالے احمد شیر پڑھیا لکھیا وی ہے، سمجھدار ہے۔ میں تاں اے آ کے اپنی خوشی توں ہی آکھسی کہ میری پھپھی دی دھی ہے، میں لے لواں۔ او بنائی کھلوتے نے میری بھین ضد۔ ہاں۔ گل سݨ، کجھ میں تیری ہیلپ کریساں تے کجھ توں۔ اے انہاں دے نک تے مار سامان تے میں بھنیئی لے جاونی ہے اپنی۔ ماما، گل کرنی بندی تاں نہیں میری، لیکن اگر انہاں دا نہیں دل تے کوئی زبردستی تے او کیوں میرا پتر، میں تینوں کسے غیر بوہے تے ہور دے جاوݨ دیواں؟ میں اپنے جیندیاں، میں اللہ دے بندے تینوں اپنے بوہے تے بہائیساں۔ تے ماموں، اے وی تاں ویکھو نا، ساڈے کول تاں اتنی گنجائش کوئی نہیں بھئی اسی اے ہر شے لویے۔ توں چپ کر۔ پتہ کی میرا بھرا، میں دھی دی شادی کرنی ہے۔ کل نوں غیراں چ کرساں، کی پتہ اس توں ڈھیر او ڈیمانڈاں رکھسن تے ڈیمانڈاں رکھسن۔ اے تے گل ہے۔ ہاں، توں بھرا ہے میرا، احساس تاں کردا رہسیں نا۔ تے پچھے بھلا توں مینوں تھوڑا جیہا ٹائم دے، تے اے وساخ توں پچھے نا، ہاں۔ تے بھئی میرے کول چار آنے ہوسن بھلا، کوئی قسطاں مستاں تے چا لیساں چیزاں، تے کوئی نقدی۔ تے کجھ میں تیری ہیلپ کریساں، اللہ دے بندے، تے ہو جاسی تے میں ٹھیک ہے بھلا، تے باقی مینوں احمد شیر دا دکھ تاں ہے، اوہدی وی جوان بھین گھر بیٹھی ہوئی ہے۔ اوئے جیہڑے اے ہوندے نے لوے خون، اے انجے جوش مار مار کے نا۔ ہک ہور بھلا گل کراں، ناراض نہ ہوویں۔ ہاں۔ بھئی میں اے سوچدی پئی ہاں، چلو ایہدے مقدر، اللہ ایہدے مقدراں نوں دے چھوڑے۔ تے پر احمد شیر دا اے نہ ہووے دل اودے ہی ہووے، کل نوں اینوں ذلیل کرے یا لتھیاں نال بنھ دیساں، میرے لتاں ہیٹھ ہن ہن وی، ایڈے ہی ودھے ہوئے کئی نہیں۔ اے صرف اس گل توں ودھے ہوئے ہن بھئی مسیر لینی ہے تے میں ملویر نہیں لینی۔ نہیں، او جو آہندا میں او لینی ہے، مسیر یا پتریر اوہدی جیہڑی ہے۔ ہاں، ہن کل نوں آکھے میرا تاں دل اوہدے آ۔ اوئے، او صرف میں تینوں دساں، او صرف اس مینوں موٹر سائیکل لے کے دیونا، اس فریج لے کے دیونا، اس واشنگ مشین لے کے دینی ہے۔ او لاہور ہوندا۔ او چھوہر چھتر ہے نا، جیویں بندا یار۔ ایہا گل ہے، ہور کوئی نوں، دل شل کوئی نوں اوہدا۔ مڑ ٹھیک ہے بالا، مڑ کوئی نہیں، سامان دی کوئی نہیں بالا۔ ہاں، چل، وساکھ توں بعد نا، ہاں۔ کجھ میں تے کجھ توں کر کے تے میں ثنا لے کے وگ جاواں۔ ہلا ٹھیک ہے بالا مڑ۔ ہاں، ٹھیک ہے میرا پت، بالا چاہ تاں پیویں۔ ہاں۔ کوئی لوڑ ہی نہیں، چنگا ثنا دھی۔ ہاں، میں جاندا۔ چل ٹھیک ہے بالا۔ امی، توں مینوں ایہہ دس، ایڈی کیہڑی مجبوری ہوئی کھلوتی اے؟ اتنے پیسے کدوں لے آونے تے اتنی ہر شے کدوں لینی اے؟ او مینوں پتہ ہے۔ نہیں دل تے نہ کرنا۔ گل سن، اج کل دے چھوہر چھتر ہن، مینوں پتہ ہے، او وی یاراں دوستاں والا ہے۔ میرا بھتریا تے تینوں پتہ ہے اوہدی پرسنالٹی the, وڈے وڈے امیر امیر اوہدے دوست ہن۔ تے کی ہو گیا، جہیز دی گل کردا پیا نا، میرا بھتریا تاں ہے نا۔ امی، چنگا نہیں تیرا احساس کیتی کھلوتا تیرا بھتریا، ڈھیر ہی نہیں تیری فکر کیتی کھلوتا۔ او غیراں چ گئی ہوں نا، تے مینوں پتہ ہے غیراں دے وچ کی حالات ہوندے نے۔ اپنے مارن تاں دھپ وچ نہیں سٹدے، چھاویں سٹدے نے مڑ وی۔ میرا اپنا خون تاں ہے نا۔ تے اینوں اس گل دا نہیں پتہ۔ میں کرنا اگے، میں نہیں کریندی ودی۔ امی، او گل تیری صحیح ہے، لیکن ایہہ اپنے بندے پئے ہن سہی۔ ہلا ٹھیک ہے، توں پریشان کوئی نہ ہو، دعا کیتی کر، نماز پڑھی کر، اللہ پاک تیرے مقدر اچھے کری۔ میرا اپنا بھتریا، میرا پیکا گھر ہے، تے میں ہن سٹیاں ول وگی جانی، اگے مینوں بہوں لیٹ ہو گئی تے انہاں نوں کھلار چھوڑی سٹیاں نوں۔ ہن گل تاں سن، رل کے وگ ساں ٹھہر کے، ہن کیہڑی کار بن کھلی؟ توں انہاں نوں کھلار، او گل ہوئے پئے نے تے میں وگی جانی، بہوں میں لیٹ ہو گئی۔ میری ماں نوں پتہ نہیں کیہڑی میرے تے گھابر ہوئی کھلوتی سی، مگروں لہندی آندی، کدے مگروں لہوے۔ او دوست نینگر دا دل کوئی نہیں، اسی کدوں اتنا سامان لے کے آویے؟ اللہ خیر کرے، پیو صاحب ساڈے گئے ہوئے تاں ہن، پر انہاں کول ہے کی، جواب ہی ہونا ہے۔ السلام علیکم جی۔ ہاں، وعلیکم السلام۔ ہاں جی ابو، آ گئے ہو؟ جی جی، آ گیا میرا پت۔ شکر الحمدللہ۔ ہاں، شکر ہی نہیں، شکر ہی نہیں۔ کی جواب ہو گیا؟ جواب نہیں۔ کی اس ایہہ آکھیا ہے بھئی میں تہاڈیاں ڈیمانڈاں نہیں پوریاں کر سکدا؟ نہیں جناب، اس آکھیا میں ساری ڈیمانڈ پوری کرساں۔ اچھا۔ جی ہاں، fridge, motor cycle, washing machine, furniture, جو جو تساں آکھیا نا، ساری گل اس آمین کیتی ہے۔ اس آکھیا ٹھیک ہے، میرے بھرا دے بوہے تے میری دھی جاوے تے میں ایہہ ساری ڈیمانڈ دیون نوں تیار ہاں۔ اچھا۔ جی ہاں۔ ہاں۔ سمجھ وچ نہیں آوندا پیا بھئی اس انج کیوں آکھیا ہے؟ او کدوں پوریاں کرنیاں نے او ساریاں ڈیمانڈاں؟ کیوں، اللہ دے بندے تے او اللہ دے بندے نہیں؟ ابو، اللہ دے بندے تاں اسی وی ہاں تے او وی اللہ دے ہی بندے ہن، لیکن ایہہ ہے کہ اس دا تاں کماون شماون والا تاں ہے کوئی نہ۔ اچھا۔ تے باقی ایہہ ہے بھئی اس ایہہ گل کیویں کیتی ہے بھئی میں ساریاں ڈیمانڈاں پوریاں کردی ہاں؟ جس دا کماون والا کوئی نہ ہووے نا، رب اس دے نال ہوندا ہے۔ تے رب تاں ابا ساریاں نال ہی ہوندا، ہن ایہہ تے نہیں بھئی اوندے نال رب ہے تے ساڈے نال رب کوئی نہیں۔ نالے جس گھر دھی جوان ہووے نا، ایمان نال واقعی رب اتھے اللہ پاک دا پہرا ہوندا ہی۔ او ساریاں ڈیمانڈاں اللہ پاک دی طرفوں ہر شے پوری کر لیندے نے اگلے۔ ہو، او ہو گئی ہے ڈیمانڈ پوری۔ اور بھرا نوں وی سد کے آکھ چا بھئی پیو گیا ہی تے انہاں ہر ساری ڈیمانڈ کدوں دی شادی رکھی نے؟ وساخ توں بعد۔ وساخ توں بعد؟ جی ہاں۔ ہالے وساخ۔ کہ ہالے وساخ، ایہو وساخ ہے، دو ترے مہینے بعد۔ بھائی جان ہو، اتھے آؤ، خوشخبری لے لو۔ مبارک ہونے۔ کیہڑی شادی؟ جواب ہو گیا؟ نہیں، جواب ہو پھپھی ول ہن پرنیوں ہے توں۔ جی ہاں جی۔ ساری جیہڑی جیہڑی ڈیمانڈ تساں کیتی آئی نا، میں ناں لیندا گیا، اس آکھیا ایہہ وی میں دیساں۔ وساخ توں بعد جناب ہوراں دی شادی ہے، او وی پھپھی دے گھر، ماسی دے گھر نہیں۔ او کیویں دے ہوئے ارشا؟ او یار، ایہدے وچ تہاڈا کوئی مقصد ہے کہ او کیویں ارشا دے ہوئے؟ ایندے وچ وی ضرور کا چال آونی ہے۔ بہن نوں آکھیا ہووی بھئی ایہہ چیزاں دے پیسے میں چا دیساں۔ اچھا، ہاں، بہن نوں تے میں دینے ہی دینے نے، بھاویں تھوڑے دیواں تے بھاویں گھنے، آخر بھرا۔ ابا، تے اسی تیری اولاد کوئی نہیں؟ اوئے اولاد ہو تسی میری، خدا دے بندیا، او میری مائٹر بہن ہے۔ تے اسی وی تاں ہاں ہی سہی، جنہاں دی ماں کوئی نہیں تے پیو ہے۔ میں ہاں نہیں تہاڈا؟ ٹھیک ہے میرا پیو، توں بس تیاریاں کر۔ بس ٹھیک ہے میرا پتر، گل سنو۔ حوصلے نال میری سن لو گل۔ میں جیہڑی جیہڑی گل کیتی گئی، او آمین کیتی گئی۔ اس آکھیا، اگر میری دھی میرے بھرا دے گھر جاوے نا، مینوں جیہڑی ڈیمانڈ آکھو، میں او دیون نوں تیار ہاں۔ ایویں بھلنا ہے۔ موٹر سائیکل دی جگہ تے نا، 30، 35 لکھ دی کار آکھنی آئی آ۔ ہن اے رشتہ ہوونا ہی کوئی نہ۔ ٹھہر جا، میں انہاں نوں رکیا، موٹر سائیکل واپس کر کے نا کار لایا۔ شرم نہیں آندا پیا دوویں بھیناں بھراواں۔ اچھا ابا، ٹھیک ہے۔ میں ہن بے شک صلاح کر لیو آپاں تے، میں او ہر شے ڈن۔ اساں کیہڑی صلاح کرنی ہے؟ صلاح توں آپ کر کے آ نوں گیا ٹھو ٹھو۔ بیڑی بڈ نہیں گئی نادیہ؟ جیہڑے وجہ توں اسی اے ڈیمانڈ رکھی آ نا، او تاں ہن وجہ ہی ختم ہو گئی ہے۔ چلو، کیویں آہندے نا، ہک چال ختم ہوئی تے دوئی شروع ہو جاسی۔ دوئی مڑ توں کیہڑی شروع کرنی ہے؟ پرنی کے اتھے ہی نہیں سواونا۔ میں اونوں اتنا ذلیل تے خوار کرساں گیا، نک کھاندی اتھوں آپ ہی نکل جاسی گئی۔ بھلا میری گل سن، جے اگر او ڈیمانڈاں پوریاں کر سکدی ہے نا، تے او لکھ پڑھ وی کروا سکدی ہے ساڈے کول۔ تے میں کی لکھ پڑھ کر کے دینا؟ اے چبل کدی وی نہ ماریں، ساڈے پیو پتہ کی آکھنا؟ لے مڑ میری بھنیئی وی میٹر، میری بھین وی میٹر، تے جیہڑا ہے، میں تاں انہاں نوں لکھ پڑھ کر کے دینی۔ کیوں لکھ پڑھ کر کے دینی؟ کوئی بے اعتباری ہے اس مڑ بھرا تے؟ لکھ پڑھ مڑ میں ہے 1 روپیہ کر کے کوئی نہ دیون دینی۔ تے دوئی گل اے ہے، جیہڑا میں اوندے نال سون کرنا ہے، میں پاگل ہاں، میں اونوں لکھ پڑھ کر کے دیساں گیا؟ اچھا، تے ہن او شودی دا کی بنسی، ساڈی مسیر دا، جیہڑی تیرے ناں دے گیت گاندی رہندی ہے؟ جے میرا اوندے نال ہویا نہیں نا، تے سکھ دی اے وی نہ کھاسی اتھے بہہ کے، اے وی تینوں میں دس چھڈاں۔ مڑ نکلیا جاندا ہے۔ اف۔ الا کیوں سدی؟ کی گل؟ سدیا تینوں اس توں ہے بھئی میرا تاں 100% پروگرام مسیر آلا کرن دا۔ تے ہن توں ڈن کر کے آ گیا۔ آ گیا میں تے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تے وساخ مڑ کا ویکھیا ہے، جو ایڈی بنی کھلوتی ہے نا پودی، تے ڈھیر چلاک بنی کھلوتی ہے تیری بہن۔ اونوں آکھ او انہاں دوہاں دے وچ نباہ کر کے دیوے۔ اچھا، اے دس۔ اچھا، انہاں دوہاں دیاں دے وچ اتنا سامان شودی کیویں پورا کریسی؟ تے نہ کر کے دیوے تے مڑ آن دیسی۔ اے کیہڑی یار ضد ہے؟ تے میری وی ضد ہے، مڑ توں جو دے کرنا ہے تے مڑ او نہیں اپڑ سکدی تے کرے ہی نہ۔ نہیں تے دوہاں دے میں تینوں مسیر حل کر کے وکھا دینا، ہر شے دیسن گے۔ اچھا، ہن تیری ضد ہے دوہاں دیاں وچ کر کے دیویں؟ دوہاں دیاں دے وچ کر کے دیویں نا۔ ہاں۔ دوہاں دیاں توں اُتے ٹائم کوئی نہیں، وساخ شساخ والا ٹائم ہی کوئی نہیں۔ چل، میں اوہدا بھرا ہو کے میں آہدا پیا ہوں۔ ٹھیک ہے، انہاں دوہاں دیواراں چوں تینوں کر کے دیندی۔ میں جاندا پیا اس۔ پتہ نہیں، توں تاں میرا پیو وکیل ہی ہوندا اتھے بنیا ہویا۔ وکیل بہن ہے میری یار او۔ توں جا کے اوندے نال کرے نا، جے ہور پراں کری تے جواب دے چھڈیں۔ ٹھیک۔ دوہاں دیاں دے وچ وچ۔ ہن پتہ لگسی ہوندا۔ وڈی آئی نا، پدن۔ چھوہر پتہ نہیں، ہن تائیں نہیں آئی، بہوں کوئی نہ ہے، مٹھے کام کریندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھلا کاہلا کاہلا کی ہویا، خیر ہے؟ کاہلا اس گلوں آں۔ ہاں۔ ہن بن گئی ہے ساڈی ضد۔ ضد بن گئی؟ کیہڑی شے؟ بن پیو پتراں دی گئی۔ او رانی خان مینوں پیا آہندا پتر میرا۔ پیا آہندا جے مڑ اے گل ہے نا، ہاں۔ تے مڑ انہاں دوہاں دیاں دے وچ میں نکاح کر کے ثنا نوں لے آونا۔ بھلا اونوں کی ہو گیا؟ کیوں انج کریندا؟ میں آکھیا، میں کہیا، چلو ٹھیک ہے، انہاں دوہاں دیاں نکاح کر کے اسی دینے آں۔ بہن میری دے چھوڑیندی تینوں۔ تے سامان جیہڑا جتنا ہے، او وساخوں بعد لے لیں۔ بھلا ویکھ لا۔ اگوں سن تاں سہی، اگوں او پیا آہندا سامان اسے ڈیٹ تے لینا موں۔ سامان وی لینا تے 2 دناں چ پرنا کے وی پرنا کے وی دیونی۔ ہن میری گل سن۔ توں نتا گھوڑا۔ کیویں بن؟ ہن میں جانا تے میرا کم جانا۔ میری گل سن، جے کائی بلا پئی اے، او مینوں دس چا، او دے چھڑساں۔ نہیں، کجھ نہ کجھ تاں میں بنایا ہویا۔ بنایا ہی نا۔ ہاں۔ او توں دے، باقی جیہڑی شے کھٹدی ودی، او میں چا دیساں۔ میرا ناں کوئی نہ لئیں۔ او اینوں آکھیں بھئی مینوں صرف 20,000 دتا۔ ہاں۔ کوئی پچھے وی سہی تاں۔ باقی ساری تیری ہیلپ میں کرنا۔ 2 دناں دے وچ میں کیویں؟ توں انہاں 2 دناں چ نکاح کر کے دے، بس۔ سامان جانے تے میں جانا۔ بھلا اج کل دا چھوہر چھتر جیہا ہے، بابا خون ہے او۔ مڑ ہن ڈھنگی دے سر پرنا کے۔ اچھا، اے دس، او جو ثنا جو آ جاسی اتھے، اوہدے گھر، میرے گھر، انجے؟ ہاں، اس طرح ہی بن۔ ایمان دی کر او، میں میلی اکھ کسے نوں ویکھن دینا ثنا؟ بھلا تاں تیری سوچ ہے نا، توں میرا بھرا ہے تے اگوں او بے وقوفی جیہڑی کردا پیا ہے۔ او بے وقوفی مڑ میں ہی کرن لگ جاساں اوہدے نال۔ مڑ میں اوہدا پیو بن کے وکھائی صاحب ہے، پیو ہوندے نہیں۔ جیہڑا پیو جلاد بن جاوے نا، مڑ او نونہہ ویہندے پتر نوں تے دھی نوں۔ بے سوادیاں دے رشتے بھلا ہوئی میں توڑ چڑھدے تاں نہیں ویکھے، پر مڑ توں بھرا ہے، میں تینوں نہ وی نہیں کر سکدی۔ توں بے فکر رہو، توں تیاری کر۔ دمی نکاح کر دینے آں۔ پرسوں او چھوہر لے کے اتھے آ جاسی۔ اللہ اللہ تے خیر صلا۔ چلو بھلا۔ ہاں، دوئی تری گل نہ کر۔ چلو۔ جاواں گے میں۔ پتہ نہیں، مینوں تاں سمجھ نہیں آ رہی ہے، ہو کی رہیا۔ آخر رشتے دار، برادری، آڈھی گوانڈھی کی آکھسن بھئی؟ کی وجہ ہے دو دناں چ پرنا کے دے رہی تے نالے کیویں میں ارینج کر لیساں اتنی؟ چلو، اللہ وارث، مڑ کرنا تاں ہے۔ نادیہ، کی ہویا؟ کیوں؟ اگر انہاں برتناں دے وچ لکنا ہوندا ہے نا، تے انہاں نوں دھوونا وی ہوندا ہے۔ سمجھ آئی میری گل دی؟ دادی، میرا تاں پہلا دن ہے تے میں تیرا پہلا دن ہے تے کی ہویا؟ اس گھر the routine سمجھ، اس گھر دے سارے جیہڑے ہن نا رواج سمجھ، بھئی اسی کیویں اس گھر دے وچ رہنا ہے، کیویں کھانا ہے، کی روٹین ہے، کس روٹین نال کیویں ہو کے اساں چلنا ہے۔ سمجھ آئی نا؟ توں اٹھدی آئی ہے تے اندر نال توں بھریا ہویا جگ پانی دا، وچوں میرا منہ ڈلا لیا گلاس۔ کی ہویا؟ تیری بیگم صاحبہ اندروں اٹھی ہے، نہ او گئی ہے نلکے تے بھئی میں اچھے طریقے نال منہ دھوواں، اپنے آپ نوں تھوڑا سیٹ کراں۔ اس اٹھیندیاں سار ای ایتھے جگ پانی دا بھریا پیا، حالے وی بھریا پیا، گلاس وی کول پیا۔ میڈم دستی ایتھے ہی کرولی شرولی کر کے تے اپنا کم سدھا کروا۔ اے آ جگ دی حالت ویہندی پئی۔ تیرے چ انسانیت تک آئی نہیں ہے۔ اے جگ مراؤں منہ تے، بدتمیز جئی ہے۔ مڑ بھائی سوہنا، آہندی پئی ہے، نادیہ، میرا تاں مڑ پہلا دن ہے حالے تیکر۔ تینوں اتھے صحیح تے بھائی رکھی، مڑ تھلے لاہویے کوئی نہ، اتے ہی تیرا ناشتہ پانی تے سارا کجھ ملدا رہے۔ اوقات تے رہ کے نا تے اتھے کم دھندا کرنا ای سارا۔ ایندے کول اپنے طریقے نال لینا ای کم۔ بھائی، تسی پریشان نہ ہو۔ ساڈے گھر the routine میں تینوں ہن دس چھڈاں۔ میں 5 وجے اٹھدی ہاں، 5 وجے اٹھی کے سب توں پہلے جھاڑو دیندی ہاں، ہٹ کے برتن دھوتے، برتن دھو کے نال آٹا گدھا، نال چاہ رکھی، مڑ چاہ پکا کے نال ہی میں توا رکھ لیندی ہاں۔ سمجھ آئی نا؟ کیونکہ بھائی وی کم شم تے جانا ہوندا ہے، تے ابو جیہڑے ہن، او وی فرسٹ ٹائم چاہ نہ نا پیون تے انہاں دے سر نوں پیڑ ہوندی۔ تے اے دوپہر والی جیہڑی تیری روٹین ہے نا، اے اپنی اج لا ہی چینج کر لا۔ تیرا جو اج پہلا دن آ، تے کم از کم توں اٹھی کے اپنی تیاری کرے آ، نہاویں دھوویں آ، سکون مارے آ۔ تے توں تے اٹھدیاں سار میڈم نور جہاں، نالے تاں اٹھی 12 وجے، تے نالے میڈم اتھے ہی کرولی شرولی کر کے تے اپنا وقت ساروں آن، ہے نا؟ ٹھیک ہے نادیہ، اگاں توں میں خیال رکھیساں۔ روٹین دا پتہ لگ گیا نا؟ ہن میں اگاں توں کوئی نہیں اٹھنا، سمجھ آئی؟ ہن توں اٹھینا ہے تے توں ہی سارے کم کرنے ہیں۔ میرا دل کیتا تے میں کرساں، میرا دل نہ کیتا تے میں نہ کرساں۔ او اس واسطے کیونکہ ہن اس گھر دے وچ میرے بھرا دی بیگم آ گئی ہے، یعنی کہ کڑا صاحب، تے ہن تیرا حق بندا ہے تے تیرے تے ایہہ چیزاں فرض ہن۔ ٹھیک ہے، میں اور ایک ہور، ساڈے گھر دی گل اے محلے آلی کسے عورت دے کول نہیں کرنی۔ او اس واسطے کیونکہ جیہڑی ساڈے گھر وچوں گل باہر نکل جاندی ہے نا، او اسی برداشت نہیں کردے۔ اے تاں توں ساڈے خاندان دی، ساڈی پھپھی دی دھی، اتنا اک تاں تینوں ساڈا پتہ ہونا۔ جا ہن گلاس وی آؤ چا کے لے جا۔ جگ وی دھوتی لیاویں، گلاس وی دھوتی آویں تے اپنا منہ وی دھوتی آویں۔ کسے نہ کھاتے دی۔ اللہ میری توبہ۔ آکھے میرا ہا اج پہلا دن، پہلا دن آ تے تینوں کم ہی کوئی نہ اساں آکھنا۔ آ میں شیرو۔ ہاں۔ ہک تاں میرے منہ نوں پیڑ، دوائی لایا وی ہے تے دوآ امی ولوں وی چکر لایو ساں۔ کس واسطے؟ اونج میرا دل کر میں سکوٹر صاف کردا پیاں تیری امی آلوں ہوون واسطے؟ نہ اے دس، تیری ماں سکوٹر دے چھڈیا، مڑ اے کی میں صرف تیری ماں والی لے کے ٹریا رہنا؟ ہیں؟ نہیں، میرا اے مطلب نہیں، اونج ویسے پیا آہنی آں تے موٹر سائیکل مڑ صاف کر لیساں۔ تے نالے اوتھوں سپرے سپرو جیہڑا نا او بوڑا، او منہ چ رکھ لا، دوائیاں شوائیاں والا میرے کول ٹائم کوئی نہیں۔ ہن میں کوڑے نوں ایتھے سکوٹراں تے جھوٹے دیویندا وتاں تے سارے جہان اچ تینوں وکھاواں۔ آ مشر، مینوں ساری رات وی نیندر کوئی نہیں۔ منحوس، پتہ نہیں کدوں وہندی پئی آ تے میرے گل پے گئی ایں توں۔ انج کیوں آ مشر، توں میرے نال کردا پیا؟ میں تینوں کی آہندی پئی آں؟ مگروں کیویں لہہ سکدی ایں میرے کسے دا؟ مگروں؟ میں کدے اینوں لے جاونا نہ ڈاکٹر ول تے نہ تیری ماں ول، سمجھ آئی ہے؟ تماشا بنیا ہویا۔ ہے ابو، ماموں، اگاں آ جاؤ۔ کی ہویا؟ کوئی گل ہوئی؟ نہیں۔ نہیں، نہیں، کوئی نہیں گل ہوئی۔ اے بھانے جاؤ وا تے میں اس ہاں، میں کہا سکوٹر ترکدا ہے، ہالی پانی راہ دے وچ ہے۔ تے میں آکھیا بھئی ناشتہ کر کے جاویں، بھئی روٹی پکی پئی ہے، تے او گل ہن کردی پئی ہاں، ہور تاں ایسی کوئی گل وی نہیں ہوئی۔ ہلا؟ ہاں جی۔ میں آکھیا شاید لڑدے پئے ہن کہیں۔ نہیں، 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 آ میں کہا چکڑ جیہا ہے راہ وچ۔ ہاں، ہاں۔ دل تاں نہیں سکوٹر کڈھن کن پیا آندا۔ مڑ کی کرے بندہ؟ صحیح ہے، آخر جدے کدے اے آکھے نا، اس لے ایہنوں مہربانی کر کے لے گیا کر سکوٹر تے۔ جی آ مڑ اوہی نا جو لے کے دیوایا ہویا، مڑ میں تاں ڈرائیور ہویا مڑ۔ چبلے جایا، اے میں نہیں پیا آندا بھئی نہ لے کے دیوایا۔ ویسے تیری بیوی ہو، جو دل چلو تاں کرے تاں اوہنوں لے کے گیا کر۔ ٹھیک ہے میرا پتر، میں تاں آیا، مگر کوئی لڑدے چڑھدے پئے ہن تاں چلو میں۔ نہیں، نہیں ماموں، لڑائی کوئی نہیں، بس ایہو ناشتے دی گل ہوندی پئی آ تے ٹھیک ہے، مڑ آ جاؤ، آ جاسی گیا۔ اچھا، ہاں۔ ٹھیک۔ چنگا کیتا ای جیہڑا ابے نال گل کیتی نو، جے گھرے آ نا، تے ایویں ہک دن دی مہمان ہی ہوویں۔ ہن تاں چلو چار دن ودی ہیں تو۔ دھیاں پرائیاں واقعی ہوندیاں نا، جدوں پرنا چھڈو نا، دھیاں پرائیاں ہو جاندیاں، مڑ کدے اپنیاں رہندیاں۔ چلو دودھ شودھ گرم کر، چاہ شاہ بنا۔ کدے تیاری ہے چھوری، کی حال ہے؟ ٹھیک بھلا، توں سنا؟ خیر ہے، راضی ہیں؟ ٹھیک بھلا، اچانک آ جانا بھلا، دسدا ہی نہیں۔ ہاں، میں ادھر لگیا۔ ہاں۔ تے میں آکھیا میں بہن نال ہوئی جاواں۔ بالکل گھر ٹھیک ٹھاک پئے وسدے نیں، ہیپی موڈ ہے۔ ہلا۔ ہاں، فٹ فاٹ ہیں بالکل۔ ہلا۔ چلو شکر ہے بھلا۔ کوئی شکوہ، کوئی شکایت، کوئی الامہ، کوئی گلہ، کوئی گل نہیں۔ خوش رہندی سن۔ اگلی وار انجم بلایا جی، ہاں یا۔ ہلا۔ میں لگا گیا۔ ہاں۔ میں کہیا شاید لڑدے پئے ہن۔ آکھن، اللہ دے بندے، گھر پئے بھانڈے ٹھاک جاندے۔ صحیح گل ہے بھلا، ہو شاید لڑدے پئے تے لڑائی مٹائینا۔ ہاں۔ کہ میں گیا، میں کہیا، کی گل میرا پت، لڑدے پئے ہو؟ ہاں۔ سنا آکھیا، نہیں، اس ذری کوئی لڑدے پئے۔ ہلا۔ اماں صرف گل ہی کوئی نہیں۔ چلو شکر ہے۔ ہاں، میں تو بڑا خوش ہاں۔ پتہ نہیں کیوں بھلا میں چنتا جی رہندی اکثر۔ ہاں۔ سوچدی ہاں کدی کدی لمے پئے نا، کلی جونی آں بھلا، مڑ کدی کدی لمی پے کے نا سوچدی ہاں۔ اساں لمی پے جاویں نا۔ انہاں نوں سوچاں اس بڑے خواب آونے۔ ہاں۔ تے پر مڑ میں سوچدی ہاں، میرے اپنے پیکے والے، میرے بھرا دے گھر ہے، نہیں، نہیں، کوئی مسئلہ ہی نہیں۔ آخر ہے تاں میرا بھتریا تھوڑا جیہا۔ ہور ہے کبا جیہا۔ اوہ، نہیں، ٹھیک ہو گیا۔ ہے نا؟ ہاں، بالکل۔ تے نادیہ دی سنا بھلا۔ نادیہ بالکل فٹ ہے۔ ہلا تے کدے رشتہ کرو بھلا، او پرنا چھوڑو۔ نہیں، نہیں، او تے ہن کو ڈھونڈدے بنے آئے۔ ہاں۔ تے اللہ خیر کرے، کوئی اچھا جیہا گھر مل جاندا ہے نا۔ ہاں، اوہدی کرو بھلا۔ ہاں، اوہنوں پرنا چھوڑنا۔ ہاں، صحیح گل ہے۔ تے میں اے دسن آیا۔ چاہ دا گھٹ بناواں؟ نہیں، نہیں، میں دسن آیا، بالکل ہیپی موڈ ہے، ٹھیک ٹھاک ہے، فٹ۔ بھلا توں نہ وی دسیں، توں میرا بھرا ہے، مینوں تیرے تے اعتبار کوئی نہیں؟ ہاں، ٹھیک ہے میری بہن، میں مڑ جاندا پیا۔ ٹھیک ہے بھلا۔ تے ہائے تے چاہ دا گھٹ میرا دل اج ہائی، پر میں نہ، میں ادوں آ کے بھی سدو ویکھی کھلوتا۔ ہلا، ٹھیک ہے بھلا۔ شکر ہے یا اللہ، دھیاں وسدیاں ہی رہن تے چنگیاں۔ تے اللہ پاک سو دشمن دی دھی ہووے نا، اس دے وی مقدر اچھے کرے اللہ پاک۔ اے تاں میرے پیکے بوہے تے، چلو اللہ خیر کرے۔ اک منٹ کھلو میں نا، کی بلا آئی؟ کیوں، کی؟ پاگل تاں نہ ہو گئی؟ کیوں، کی خیر ہے؟ پانی دا گھٹ روک لا، ساری دھوڑ باہروں پٹی پٹی کے اندر پئی جاندی ہے، اندر سارا سامان پیا ہے، اوندے تے ایڈی ایڈی دھوڑ چڑھ جاسی مڑ بھلا۔ نادیہ، بتی کوئی نہ تے اس وجہ توں پانی تے کوئی نہ۔ ٹائم نال اٹھی گئی کر، بتی کوئی نہ۔ ٹائم نال ہن۔ تے توں ساجرے نہ اٹھ ویندا، ساجرے تاں لائٹ ہوندی ہے نا، تے اس ٹائم تاں ویسے وی لائٹ وگ جاندی ہے۔ اے تینوں 10، 12 دے، 15 دے ہو گئے، تینوں حالے تک کوئی نہیں اس گھر دی روٹین دی سمجھ آئی۔ نادیہ، تہانوں پتہ تاں ہے بھئی میں سارا ستی کوئی نہیں، میرے منہ نوں پیڑ آئی۔ اس وجہ اوہو، تیرے منہ نوں پیڑ آ کی تیرے سر تے میں ڈاکٹر اک باواں؟ کی مسئلہ کی ہے تہاڈا دوواں نوں؟ دوواں نوں۔ تیرے تمیز کائے نہیں، کیویں بولدی پئی ہے توں اگوں؟ کی مطلب؟ مسئلہ کی ہے؟ تہانوں رولا کی ہے میرے نال؟ میں کی تہاڈا گناہ کر لیا؟ کی قصور کر لیا مینوں؟ تھوڑی جہی نا آواز تھلے رکھو۔ سمجھ آئی ہے نا؟ گل ویکھ ہوندی پئی۔ ہاں۔ میں کی تہاڈا گناہ کر لیا ہے؟ میں کی تہاڈا قصور کر لیا ہے؟ پتہ نہیں تسی میرے نال چوتھا دینہہ تینوں آئی نوں نہیں ہویا تے اوقات چوں باہر ہوندی جاندی ہے توں۔ کی مطلب اوقات چوں باہر؟ اوقات میری بنان کیڑی تساں اتھے دتی جیڑی میں اوقات چوں باہر؟ تے مڑ دفع ہو جا، جے اتھے اوقات کائے نوں بنی تاں مڑ۔ تے وگ جا۔ مگروں لہہ جا، مڑ کھلوتی کیوں ہے؟ مگروں لہہ، نکل جا، اتھے کھلوتی کیوں ہے؟ اے دفع ہو، میں تینوں کہنا 1 منٹ توں پہلے نکل ہو۔ دماغ خراب کیتا ہویا اینے۔ ثنا۔ ساڈے پیو دا نہ بھلا ہووے، جس اے مصیبت ساڈے پلے پا چھوڑی ہے۔ بھین میری دی دھی، بھین میری دی دھی۔ منحوس جدوں دی آئی ہے، اودوں دا مرنا ہی پیا ہویا ساڈے نال۔ کی گل ہوئی اے؟ گل ہوئی اے۔ کی ہوئی اے؟ تسی مینوں ایہہ دسو، میں جھاڑو مریندی آں، میں سب توں پہلے کی کردی آں جھاڑو مارن توں؟ دس تے سہی پہلے میرا پیو۔ تسی میرے پیو تاں نہیں بن گئے؟ اسی تہاڈے پیو نہیں بن گئے، لیکن کم از کم عورت نوں تاں تمیز ہونی چاہیدی اے کم کرن دی۔ بھئی سارا خدا دا واسطہ ای، چپ کر۔ بس۔ آ ویکھدے پئے او، میں بھل گیا سہی یار۔ یار، میں تہاڈے پیو ہاں نا، میں بھل گیا سہی۔ میری دھی، میں بھل گیا۔ بار بار میں پیا آہنا، میں بھل گیا، جیہڑی میں بھنیئی لے کے تہانوں دے چھڈی اے۔ احمد شیر، وڈا سارا ایں، داڑھی تیرے منہ تے، میں تینوں ہور کجھ نہیں آکھ سکدا۔ ایہہ مینوں دس، آ تینوں بھین کتنی ساری پیاری؟ حد توں زیادہ پیاری۔ حد توں زیادہ پیاری۔ اینوں کوئی پرنا کے لے جاوے۔ جس طریقے ثنا نال تسی دوویں بھین بھرا کردے پئے او، ایمان اپنے دی کر، اینوں کوئی پرنا کے لے جاوے، اگوں گبھرو توں اوہدی بھین روز ایہا کار اوہدے نال کیتی رکھے، اس دے نال اینوں مارین، کٹین، اینوں گالیں کڈھین، ایہدے ہتھوں گلاس کھوہ کے سٹین، تیرا کی خیال آندا؟ میں ہک منٹ وی برداشت نہ کرساں، میں انہاں دی جان نہ لے لواں جیہڑے میری بھین نوں انگل اٹھاون۔ صلاح میں جیہڑا کتنے منٹ برداشت کیتی کھلوتا ہاں۔ میری بھنیئی اے، میری بھین دی دھی اے، مگر کی؟ اے میری دھی اے۔ او یار، میری تے دھی اے نا۔ او میں اینوں کی آکھ سکنا؟ او توں میرا پتر ایں، او تینوں میں کی آکھ سکنا؟ یار، میں ایڈی غلطی کر بیٹھا۔ میری میٹر بھین، میں اس دی دھی، میں تہانوں دتی۔ اوئے، کیہڑا میرا قصور اے؟ ایہو میرا قصور اے؟ ٹھیک کیتا ای نے، چنگا کیتا ای نے۔ ہن تساں کڈھ چھوڑیا، ہن طلاق وی دے چا ہن۔ پیو نوں وی گھروں کڈھ چھڈو دوویں بھین بھرا۔ ابو، اللہ نہ کرے تہانوں اسی نہیں، کڈھ چھڈو۔ میں ایتھے کیوں اسی کڈھیے تہانوں؟ میں رہن دے قابل ہی نہیں۔ وجہ ابو؟ کیونکہ میں وڈا ہاں، میں پگڑی بنھ کے گیا بھین دے بوہے تے۔ میں ادوں اپنی میں بھنیئی پرنا کے آندی اے۔ تہاڈے سلوک ویکھ کے۔ او میں تے جیندے جی یا مر جاواں یا میں گھروں نکل جاواں۔ او ابا، میری گل تاں سنو۔ او ایویں نا ٹسر بازی ایویں لائی ہوئی آسے اساں تے ایہو بھئی ایندے نال میری شادی کیوں ہوئی اے۔ پہلی گل تاں ایہہ کہ اگر مینوں اس توں، اوندی ذات توں نفرت آ تے مینوں شادی کرنی نہ چاہیدی۔ جے میں کیتی اے نا تے مینوں ایہہ ٹسر بازی ختم کر دینی چاہیدی اے۔ ہن آئندہ واسطے نا ابا، میری گل سن، اے ویندا پیا، میں اوندے نال ایہو جی کائی بدتمیزی نہ کرساں۔ تے میں انہاں پیراں تے اونوں لے ہی آونا واپس۔ بس ٹھیک اے، جے میرا اے نا، میرا پتر اے، تے میری نادیہ توں دھی اے، اینوں گھل انہاں پیراں تے۔ میں جاندا، میں لے آونا۔ اچھا ابو، پریشان نہ ہوو، اسی بس مسیر دی وجہ نال اوندے نال وی بیچاری نال ٹسر بازی لائی رکھی اے، تے تسی پریشان نہ ہوو۔ آؤ، بھائی چلے گئے، اسی جا کے باہر بہنے آں، آ جاندے ہن بھائی، چلو آؤ۔ پتہ نہیں میں کیہڑا گناہ کر لیا۔ کدے وگ گئی؟ چھورے، کی حال اے ثنا؟ کی ہویا اے؟ فٹے حال اے۔ تے کون نال آیا؟ کیہدے نال آئی ایں؟ کیں نال آونا ای؟ جنہاں گھروں کڈھ چھڈیا مینوں، انہاں مینوں نال لے کے آونا ای؟ اس میرے نال آونا ای؟ کی خیر تاں ہے تینوں؟ کس تینوں گھروں کڈھ چھڈیا؟ احمد شیر کدے؟ احمد شیر تے اوہدی بھین مینوں دوواں رل کے گھروں کڈھ چھڈیا۔ گھروں کڈھ چھڈیا؟ جدوں دی شادی ہوئی اے، کدی اس سدھے منہ مینوں بلایا نہیں، کدی او میرے کول بیٹھا نہیں، کدی اس میرے کولوں دکھ سکھ نہیں پچھیا۔ مینوں کتنے دے ہو گئے نیں میرے منہ نوں پیڑ اے، میں اس نوں کھپ کھپ کے مینوں دوائی لیا کے دے، اس بندے مینوں دوائی نہیں لیا کے دتی۔ اچھا میری دھی، چپ کر، توں پریشان نہ ہو، میری گل سن۔ مینوں ویکھ، میری زندگی نوں ویکھ، تیرے پیو نوں کتنا عرصہ ہو گیا اے چھڈ کے وگ گیا ہویا۔ تے میں کلی نہیں ودی ہوئی زندگی گزاردی ہوئی، تینوں پالیا پوسیا، تیری شادی کیتی، تیری شادی چ کوئی کسر چھوڑی؟ جیہڑی چنگیاں دھیاں ہوندیاں نا، او اپنے ماں پیو دی عزت پالدیاں۔ ایہہ جیہڑی توں میری شادی کیتی اے نا، اس نال تاں مینوں کتے کھوہ وچ دھڑک مرواویں چا تے او بہتر اے۔ گل سن، جیہڑیاں سمجھدار دھیاں ہوندیاں نا، او ایہہ نہیں کردیاں ہوندیاں۔ ٹھیک اے، او غلط اے، ناسمجھ اے، او نادان اے، تے توں تاں سمجھدار ہیں نا، توں اوہدے نال رل کے لڑ کے ایتھے آ گئی ایں، تے توں کیہڑا سمجھداری وکھائی اے مڑ؟ امی، میں کوئی نوں جانا ہن۔ توں تاں اس توں وی بھیڑی نکلی آ، تے توں اپنا گھر چھڈ کے۔ امی، اوہناں مینوں گھروں کڈھ چھڈیا، میں گھر چھڈ کے نہیں آئی۔ جیہڑے بندے نوں دھکے مار کے گھروں بندہ کڈھ چھڈے، اس اتے کی رہنا ہوندا؟ تے کی ہو گیا دھکے مارے؟ توں آکھیا میں مرنا ہے تے اتھاں ہی مرنا ہے، جینا تے اتھاں ہی جینا، ایہہ میرا گھر ہے۔ اچھا، انہاں دے کولوں مرن نالوں بہتر ہے، میرا دل ہے توں مینوں پھاہ دے کے مار چھڈ، او بہتر ہے۔ عورت دی زندگی جیہڑی ہوندی ہے نا، اوہدا زندگی دا سفر شروع ہو جاندا ہے جدوں ماں پیو دے گھروں اوہدا قدم نکل جاندا ہے، ڈولی اٹھی جاندی ہے۔ تینوں میں اوتھے پرنا کے دتا ہے۔ او میرے بھرا دا گھر ہے، میرے پیکا گھر ہے۔ تے تینوں اس گھروں کڈھ وی چھڈیا، توں ویکھیا، توں آکھیا نا، ایہہ میرا گھر ہے، میں مرنا تے اتھاں ہی، جینا تے اتھاں ہی۔ آ میں شیر نوں شرم آوے آپے۔ امی۔ پھپھی، دعا۔ ہور آ شیر، کی حال ہے؟ میں ٹھیک ہاں پھپھی، میں شرمندہ ہاں بہت زیادہ۔ او ثنا نال میں تھوڑا جیہا نا ایویں ذہن خراب کیتی رکھیا اپنی مسیر دی پاروں۔ او میری بہن آہندی آ بھئی لینی ہے تے اوہ مسیر ہی لینی ہے۔ تے اوہ گل ذہن وچ رکھ کے نا تے ثنا نال میں ایویں غلط زبان استعمال جوانی دے وچ نا سارے غلطیاں کر لیندے نے۔ توں نہ سمجھ۔ ثنا، میں نا بہوں شرمندہ ہاں اپنے کیتے تے۔ ہاں، اس دے مگر وی کوئی تیرا ڈرامہ ہوسی گیا۔ ثنا، کوئی ڈرامہ نہیں۔ حلفیاً کہنا پھپھی، اج توں بعد ثنا نوں میں کدی وی بدتمیزی نہ کرساں تے کوئی ایسی زبان استعمال نہ کرساں جس توں اینوں تکلیف پہنچسی۔ جو ہونا او ہو گیا، تے آ ویندی پئی ہے، مینوں معافی دے۔ میرے پیو جیہڑا ہے نا، میرے پیو مینوں کوئی نہیں بلاونا تے نہ گھر وڑن دینا، سو جتن تے میں نہیں لے کے جاواں۔ نہیں، نہیں، اس گھر کیوں نہیں جانا؟ ایہدا گھر ہی اوہی ہے، تیرا گھر اوہی ہے، ٹھیک ہے؟ تے اوہنوں احساس ہویا تے آ گیا ہے نا۔ غلطی کرن والے نالوں نا غلطی معاف کرن والا وڈا ہوندا ہے۔ تے جے اس غلطی کیتی، اوہنوں احساس ہو گیا ہے تے او آ گیا نا، اپنا گھر کدی وی خراب نہ کرو۔ تے جلد بازی دے وچ توں جلد بازی کیتی ہے، ٹھیک ہے، او نادان آ، اس غلطی کر لئی، توں تاں نہ کر۔ توں وی اک غلطی کر لئی ہے، جیہڑا اپنے گھروں قدم چا کے ایتھے آ گئی میرے بوہے تے۔ تیرا گھر او ہے تے چل ہن اوہدے نال۔ دوبارہ توں کلی نہ آویں اس گھر وچ، آ میں شیر دے نال آویں جدوں وی آویں۔ چل میری دھی۔